مسلک میرے دیاں دھماں جگتے نے آن پئیاں پھر کہہ دیو وابیو ٹھنڈے ہو گئے اونچی بولو مسلک میرے دیاں دھماں جگتے نے آن پئیاں مسل شاہ جی ذرا سونڈ بناؤ بہترین کر کے مسلک میرے دیاں دھماں جگتے نے آن پئیاں سچا اہل حدیث مسلک من آئے ہن تکیاں مسلک میرے دیاں دھماں جگتے نے آن پئیاں ایک ہاتھ ساڑھ یاروں پھڑیا ہویا قرآن ایک ہاتھ ساڑھ یاروں پھڑیا ہویا قرآن تجھے ہاتھ پیارے نبی دی پاک حدیث دا فرمانے اینا دعا ممنیا اینا دعا ممنیے سمجھو اترنے گئیاں مسلک میرے دیاں دھماں جگتے نے آن پئیاں علامہ شیر ورگا منوں نے کدھر لبدا علامہ شیر ورگا منوں نے کدھر لبدا یزدانی بغیر ساڈا اسٹیج نہیں جے پھبدا تن من نثار کر کے تن من نثار کر کے جا رب تو جنتا لئیا مسلک میرے دیاں دھماں جگتے نے آن پئیاں پنڈاں دے پنڈ ویکھو اے ہوئی مسلک قبول کر گے کدیو بھی ویلا سی کہ جتھے وابی پیر رکھ دیندے سن تے آندے سن او مسیح دی جگہ اونی اونی تو ہو تے اج ویکھو رب نے کی فضل کیتا ہے پنڈاں دے پنڈ ویکھو اے ہوئی مسلک قبول کر گے پھر کہو سبحان اللہ پنڈاں دے پنڈ ویکھو اے ہوئی مسلک قبول کر گے چھڑ شرک نال بدتاں اطاعت رسول کر گے مشرک حران سارے آج ساڑھے پیت کھل گئے نے مشرک حران سارے آج ساڑھے پیت کھل گئے نے سودا شرکوں بدت دا سودا شرکوں بدت دا نہیں وکدا دکانا نے ٹھپیاں پئیاں مسلک میرے دیاں دھماں جگتے نے آن پئیاں ایک ہاتھ ساڑھ یاروں پھڑیا ہویا قرآن تجھے ہاتھ پیارے نبی دی پاک حدیث دا فرمانے